اور ساڈے تو دو چار کنجر وکھرے ہوئے تے کہندے چشتی یزیدی ہو گئی۔ او خدا نے ایسی لعنت پائی جتھے رلے نے انہاں کہہ دتا یزید تے مسلمان سی، یزید تے کلمہ پڑھدا سی، یزید تے مسلمان سی۔ او بلیکیاں دے ذہیر الحسن شاہ کہندا پیا اگوں جناب اتوں لانتان کرن والے کہندے ہویا کی بکواس ہے، آ کی کافر تو تے کافر ہو گیا، تو فلان ہو گیا، ہن دوسرے کتاباں چھپ چھپ کے اللہ حضرت دے فتاوی دے فلانے مخاندے نے، نہیں نہیں مسلمان سی۔ میں کہا کجرو کڈو اوئے او حجرے دیا پوریا رچھا بزرگوں کو لانتا لو آخو منہ دو تھلے مار کے توے مار کے او کجرو او دلیو او ٹیمڑے سورو چتر مار کے مار کے آخو اوے سانو شریف کا مرا چھڈیا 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 جی استاد جی سمجھ دے ساں اے تے مر مک گیا چشتی اے تے پہلو نالوں وی بڑا بھگ گئی پتر سیانے آنے نے سپاں دے کے دیوے نہیں بھائی او کنجرو تسی میری لت تھلے گزرے ہو کنجرو میں تو انہوں پڑھایا تو سانے میں نہیں پڑھایا میں تو انہوں پڑھا جڑیا جنہ میں جو سورو تسی بان جو گئی نہیں او بیجو ایکسپریس جی او ایک کنیاری دے پتریا او سے دلے نوی موٹے رچ دے نال پاشا مار کے گزردیاں سید بنن دا شوق لگ گیا ہے او کمیاری دا پتر کہندا چشتی نے اپنی کتاب وچ عبداللہ بن زبیر دی بے عزتی کیتی ہے گستاخی کیتی ہے میں پھر اللہ دے فضل و کرم نال ہمیشہ رب دے آسرے دے پہلا ہزار واراں تولنا تے بعد وچ بولنا ہن مینوں تے پتہ سی نا ہن نہیں ہن اس گل تے جیڑی حدیث میں نقل کیتی ترجمہ کیتا انہاں اپنی کتاب وچ سارے عرباں نے انڈیا یورپ پاکستان سارے حرام دے نال کے انہاں نے وہ روایت لکھی اوویں ترجمہ کیتا جویں میں کہا سور دیو سورو ہن کی بنسی میں ترجمہ کیتا تے کتے لان دیا سورا تساں کہہ دتا اے عبداللہ بن زبیر دا گستاخ ہے استاد وی بھول گیا تے سارا کچھ کچھ ہن بولیا لانتیا حرام دیا اوہی کچھ انہاں کنجرا آکھیا ہے انہاں نو اپنے بزرگ بنائی بیٹھے جے کتے حرامیوں معلوم ہویا تانوں کسے صحابی دی عزت دا نہیں صرف پنگا لینا سی میرے نال تے او وی بڑا ہی مہنگا پے گیا میں سچ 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 او جڑے کتے دے بڑے انہاں نال کھلوتے نے میں انہاں حرامیاں نو کہنا حرام دیو تو اسلام بڑوی دا میں گل کراں تے کفر ہے دوجا کرے تے اسلام ہے میں گل کراں گستاخی ہے دوجا کرے تے ادب ہے تھڈی مان دی ایسی دی تیسی دیا دیا واہ موٹی ڈھوئی والے سورا واہ جی واہ تماشا بنا جدو میں مدار لے کے تڑیا جنرل مشرک جیسے سور مر گئے سور دی شکل چ مریا سور دی شکل جنرل مشرف سور دی شکل مریا چہرہ نہیں دیکھ سکے میرے حضرت صاحب کی اللہ فرما سی او دے تاں تسی مر جاؤ گے ساڈا چشتی ایویں گجدا رہے